السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، وڑیچاں دے طیارے تے روٹی کھان والی کھچ جیہڑی آ، سہیل وڑیچ، اوہنے جواب جیہڑا کڈھ ماریا ڈی جے والے بابو نوں، اوئے ہوئے ہوئے۔ اوہ کہن لگا، تہاڈی میں دتا آہو نی آہو۔ ہاں، جواب اوہنے دتا۔ پاپا جی کہندے، جاندی کر یار، آہو نی آہو کی؟ اگلا ڈھوئی پٹھی کر کے لما پے گیا، توں کہندا آہو نی آہو۔ میں کہیا چلو اوہدا اینا کو بڑا اے کہ اوہنے کہیا ڈی جے والے بابے نوں کہ یار تہانوں غلط فہمی ہوئی اے۔ ہاں، جو میں کالم لکھیا اوہدے چ تے ایہو جیہی کوئی گل ای نہیں ہے جیہڑی تسی کرن ڈئے ہو، حالانکہ گل ساری اوہی اے۔ ہاں، فدا کرے۔ او بھئی توں کہہ جا کے اوہنوں کہ بھئی میں ایتھے موجود ساں۔ ہاں، مینوں پتہ اے کہ سارا کجھ کہیا۔ ہن تسی جیہڑا نا اوہ ٹشو پیپر دی طرح استعمال کر کے مینوں سٹ رہے ہو۔ اور بابا جی فرماندے نیں، ایہہ کیہڑا ٹشو پیپر اے؟ میں کہیا، بابا جی، ایہہ ٹوائلٹ والا۔ ہاں، نالے اوہنے اپنا سارا غصہ جیہڑا نا، بجائے اس دے کہ اوہ ڈی جے والے بابو تے لاندا کہ بھئی تسی جھوٹ بولیا، میرے تے الزامات لائے نیں کہ میں اپنے ذاتی فائدے واسطے سارا کجھ کیتا۔ ایداں دے، میرا مطلب، اوہنوں کہندا کہ بھئی آہ کی جیہڑا تسی جھوٹو جھوٹ 44 جیہڑا نا، بلکہ جھوٹو جھوٹ اج کل 47 ہویا۔ جدوں دا فارم 47 بنیا، آہ جھوٹو جھوٹ 47 آ۔ تے جھوٹو جھوٹ 47 تسی کیتا ہویا، بھئی اوہناں نوں جواب دیندا، لیکن نہیں، آہ ڈانگ لے کے چڑھ گیا فیر پی ٹی I دے مگر۔ اندازہ کرو، آہ ایہدی کل اوقات آ باندر دی۔ بھئی تینوں تاں ای اسی جیہڑا نا اوہ لما پا کے تینوں کہی دا اے کہ بھئی اوہ روٹی کھان والی مشین، بندے دا بچہ بن جا۔ ہاں، توں ٹاؤٹ ایں بڑا وڈا فوجیاں دا۔ ہاں، لیکن نہیں، آہ ڈانگ لے کے جیہڑا نا اوہ چڑھ گیا فیر پی ٹی I. کہے جی پی ٹی I نے مینوں آہ کہیا، مینوں اوہ کہیا، مینوں اوہ۔ بھئی اوہ تیرے جیہڑے ابا جی نیں، ڈی جے والے بابو، اوہناں نے جو کجھ کہیا اوہدا جواب دے توں۔ ہاں، پی ٹی I والیاں نے تے تینوں کجھ کہیا ای نہیں۔ پی ٹی I والے تے تیرے نال کھڑے، تینوں کہہ رہے نیں کہ قدم بڑھا وڑیچ طیارے، اسی تیرے نال آں۔ توں قدم تے چک۔ بابا جی کہندے، اوہنے قدم کی چکنا؟ ہاں، اوہدا کھوتا ای کھوہ چ پے گیا، بیڑے ای غرق ہو گئے، جداں اوہناں نے استعمال کیتا اوہنوں، اللہ معاف کرے۔ باقی جیہڑے لوٹے لفافے نیں نا، اوہ وی ہولی ہولی حمایت کر رہے نیں سہیل وڑیچ دی آ کے۔ اوہ کہہ رہے کہ دیکھو جی، آہ تسی زیادتی، کیونکہ اوہناں نوں پتہ نا کہ بھئی اج اوہنوں ذلیل کیتا، کل ایہناں نوں وی کر دین گے۔ او بھئی ایہناں دا کی اے کمپنی دا، جیہڑا ہتھ لگے اوہنوں ذلیل کر دیندے استعمال کر کے۔ ہن باقی جیہڑے استعمال ہو رہے، اوہناں دے وی کن کھڑے ہوئے۔ لیکن اگر تسی کہو کہ باقیاں نوں کوئی غیرت آ جائے گی، نہیں۔ غیرت مار کے تے اوہ جیہڑا نا ٹاؤٹ بنے نیں۔ اوہ بے غیرتاں دی غیرت نہیں ہوندی۔ ہاں، اوہناں کول کوئی غیرت دا، اوہ ایسے طرح دے کم کرن گے، بس التجاواں کر سکدے نیں۔ جیویں نون لیگ والے التجا کردے نیں کہ سانوں رہن دیو، چار جتیاں مار لو سر چ، سانوں رہن دیو، سانوں بٹھائی رکھو ایتھے۔ اوداں ای آہ لوٹے لفافے سارے بے غیرت دگڑ دلے جنے نیں، ایہہ سب بیٹھ کے جیہڑا نا اوہ جتیاں کھا لین گے، لیکن ایہہ کدی بغاوت نہیں کرن گے ایہناں دی، یا ایہناں نوں کدی غیرت نہیں آئے گی کہ بھئی اسی کنا کو اسی ایہناں دا کریے کہ اوہناں روٹی روزی اوتھے لگی۔ ہن تسی سوچدے او کہ بھئی آہ سہیل وڑیچ جیہڑا آہ اکدم جیہڑا کھڑا ہو جاوے، آہ کہوے کہ نہیں جی، آہ میرے سر بڑی زیادتی کیتی تسی، ایڈے ایڈے وڈے الزام لاتے اور مینوں کنا بے عزت کیتا تسی۔ بابا جی کہندے، یار بے عزتی والی تے کوئی گل نہیں۔ میں کہیا، بابا جی یار بے عزتی والی گل سی، اوہناں نے سرعام کہہ تا کہ جھوٹا جھوٹ بولیا۔ بابا جی کہندے، اوئے ایہہ تے ساری دنیا نوں پتہ کہ جھوٹا۔ بھائی ڈی جے والے بابے دی اتھے حمایت کردے او نا، دیکھو اوہنے وی ٹھیک کہیا۔ ہاں، بابے کہندے، اور جیہڑے اپنا روٹی کھان والا کھچ جیہڑی، اوہنے وی ٹھیک کہیا، ڈی جے والے نے وی ٹھیک کہیا۔ ہاں، دوویں اکو جیہے۔ بابا جی کہندے، دو ڈیناں آپس چ لڑ پئیاں۔ میں کہیا، بابا جی، ڈیناں وا کہ شدیناں وا؟ بابے کہندے، جدوں کہہ لو، شدیناں کہہ لو، ڈیناں کہہ لو، آپس وچ لڑ پئیاں وا۔ ہاں، اوہ ہن جیہڑا نا، ہونا کجھ وی نہیں گا۔ اوہ جیہڑا ہن سنیا جا رہیا کہ بھئی اوہدے خلاف پرچے پُرچے دے تے ایہناں نے۔ ہاں، تے اک ہور جیہڑا ٹاؤٹ اے ایہناں دا اپنا ذاتی زرخرید غلام جیہڑا آ، اوہدا بابرا شریف دا منڈا۔ بابرا شریف دا ای اے یار۔ ہاں، اوہ اوہدے چ شاید نہ ہووے، لیکن ایہدے پیو نے شادی کیتی سی بابرا شریف نال۔ ہاں، تے اوہ فیر بعد چ طلاق وی دے دتی سی، میں پتہ نہیں کی ایہدے ہون دے بعد دتی سی یا کسے ہور چوں اے۔ اوہ کوئی ایہو جیہا چکڑ ہے، ایہہ کوئی کنجر خانہ پیا ہویا ایہناں دا وی۔ سورٹ آؤٹ نہیں ہو رہیا۔ پتہ نہیں ہن کی کنجرخانہ۔ لیکن خیر، بابلہ شریف دا منڈا، شاہد دا منڈا جیہڑا، ہاں، اوہ آ کے کہہ رہیا کہ جی اپنا بڑے اندرونی ذرائع توں خبر مل رہی اے کہ آہ جو کجھ ہو رہیا وا نا ایتھے، اپنا FIRاں کٹیاں جا رہیاں نیں آہ سہیل وڑائچ دے خلاف، آہ جیہڑی کمپنی اے اوہ نہیں کٹوا رہی۔ ہاں، اوہ کہندے اسی نہیں کٹوا رہے بھائی، آہ کوئی PTI دا بندہ اوہ کٹوا رہیا۔ بلے اتر، اوہ PTI دیاں اپنیاں FIRاں نہیں کٹیاں جا رہیاں۔ اوہ جیہڑے اوہناں تے ظلم کر رہے، اوہ لئی لئی پھردے کہ ساڈے تے ظلم ہو گیا، FIR کٹ، اوہ نہیں کٹ ہوندی۔ سہیل وڑائچ تے کداں اوہ درج کر لین گے FIR PTI والے؟ ایسا بے غیرت نا، ایسا دگڑ دلہ۔ ہاں، تے بھئی کیہنوں نہیں پتہ ایتھے FIRاں جیہڑیاں نیں، اوہ کیہدے حکم تے ہوندیاں وا، کون کرواندا وا تے کون جیہڑا نا اوہنوں فیر لے کے اگے عدالتاں جاندا۔ اوہ دے دتا جناب، درخواستاں آ رہیاں نیں۔ جداں جداں سہیل وڑائچ نوں سہیل وڑائچ دے ساتھی کہہ رہے نیں پچھوں کہ ڈٹ جا، کھڑا ہو جا، روٹی ساڈے ولوں۔ اوہ کہندا ہویا میری روٹی بند ہو جانی۔ اوہ کہن لگے، بھائی ڈھوئی بند ہو جانی اے تیری، جے توں نہ کھڑا ہویا تاں۔ ہاں، آہ روٹی چلو ساڈے کول کھا لئیں، ڈھوئی تیری بند ہو۔ کہن دا مطلب اے کہ جنا میرا مطلب کہ بربادی ہو رہی اے پوری دنیا دے وچ، تھو تھو ہو رہی اے بھئی، اوہ ڈھوئی بند ہون دے مترادف ہی ہوندا وا نا سارا کجھ۔ اوہ کہندے تیری اینی بے عزتی، تیری کریڈیبلٹی پہلے جیہڑی ہے ہی نہیں سی، اوہ فیر ہور وی وڑ گئی ساری، ڈھٹھے کھوہ چلی گئی۔ تے تھوڑا کھڑا ہو، کوئی دکھا اوہناں نوں، ہاں، کہ بھئی ایہہ غلط ہویا کم۔ تے اوہ تھوڑا جیہا جیہڑا اوہ کھڑا ہون دی کوشش کردا، نال اک ہور FIR کٹی جاندی اے۔ اوہ کی کرے وچارا، اوہ کداں کھڑا ہووے؟ ہاں، خیر، سہیل وڑائچ نال زیادتی ہوئی اے، یقین کرو، مینوں دلی دکھ آ، صدمہ اے مینوں کہ یار ایہدے نال ایہہ نہیں سی ہونا چاہیدا۔ یار، اکو ہی روٹی کھان والی مشین تہاڈی، اپنی مشین تباہ برباد کر کے رکھ دتی تسی۔ چلو خیر، اوہ وی بے غیرت، اوہدا وی غصہ جیہڑا نا بڑا سیگا، اوہنے PTI تے لاہیا، لاہ لوہ کے تے اوہ وی ٹھنڈا ہو کے بہہ گیا منہ لپیٹ کے۔ کالم کولم لکھے نیں اوہنے کوئی، ہاں، ایدھر اودھر دیاں ماریاں، لیکن کوئی خاص گل نہیں۔ خاص گل ایہی اے کہ اوہ قدماں چ لٹیا پیا بھئی ایہناں اگے کون کھڑا ہو سکدا۔ ہاں، باقی ہور اوہنے جیہڑا کہیا وا اپنا بابلہ شریف دے منڈے نے، ہاں، اوہ وی ایویں فضول گل آ۔ ایہناں نے آپے پرچے پرچے دے کے اوہناں نوں ذرا دبان دی کوشش کر رہے آں کہ بکواس کرن دی ضرورت نہیں۔ ہاں، جنی اسی کہیے اونی بکواس کریا کرو۔ آہ سیگا سارا کم ایہناں دا۔ تے دوجا جیہڑا نا، دوجے پاسے اوہ اک ہور حرامزادہ جیہڑا نا، اوہ نکل کے باہر آ گیا۔ اوہ بلکہ باہر ہی سیگا پہلے، اوہدی سندا کوئی نہیں، اوہدی اینی کو بے عزتی ہو رہی اے، اینی کو بے عزتی۔ میں گل کر رہیا ایہدی، شیر افضل مروت دی، میرا مطلب اے۔ ہن آہ کہہ رہیا کہ جناب، میں اپنی اک ٹیم بنا لئی آ، تشکیل دے لئی سوشل میڈیا دی، ہن اوہ جا کے گالاں مندے کڈھیا کرے گی سارے نوں۔ بیڑا غرق ساریاں دا۔ مطلب جداں دا آپ آ بے غیرت، اوداں دی اوہنے ٹیم بنا لئی بے غیرت۔ ہاں، اوہ کیہڑی ٹیم بنا لئی ہونی اے؟ او بھئی، جداں چھتر تینوں پے رہے آ صبح، شام، دوپہر، اینی ذلالت شاید ہی کسے ہور دی ہووے۔ بالکل ننگا ہو کے، کھلا ہو کے سامنے آ گیا۔ ہن لوکی جیہڑے نا، ایہنوں کہہ رہیا کہ بھئی توں بالکل ننگا وا، توں بالکل اک پٹواری آ، اک بے غیرت اور دگڑ دلہ آدمی آ توں۔ ہاں، ہن اوہ غصہ کر کے کہہ رہیا کہ میں ٹیم بنا لئی آ، ٹیم کر رہیا۔ ہن ایہدا کل جیہڑا ایہدی اوقات اے نا، اوہ صرف ایہی آ کہ آ کے دھمکیاں دھمکیاں لائے گا، میں جیہڑا نا اوہنوں وی دیکھ لاں گا، اوہنوں وی دیکھ لاں گا۔ ہاں، تے اس پلے ہے کجھ نہیں، چار گالاں ہور کھا لے گا، صرف علیمہ خان دے خلاف، عمران خان the family دے خلاف۔ لگدا ایہنوں لانچ کیتا ہی تاں ہی گیا کہ بھئی ہن تیرا سارا پول کھل گیا وا، عمران خان نے تینوں پارٹی توں کڈھ دتا وا۔ اوہنوں پہلے ہی پتہ لگ گیا سی مرشد نوں کہ ایہہ بے غیرت دو نمبر آدمی اے، ایہہ دگڑ دلہ جیہڑا نا اوہ ٹاؤٹ اے بڑا وڈا کمپنی دا، چک کے ایہنوں باہر ماریا پارٹی توں۔ ہن ایہدے کول جیہڑا نا اوہ اینی کو ایہدی ذلالت ہو گئی اے کہ ہن ایہدا ذہنی توازن وی جیہڑا نا اوہ ٹھیک نہیں رہیا۔ ہن ایہنے اپنے نال دے چار ہور جیہڑے گجائے ہوئے آ، بابا جی کہندے یار گجائے ہوئے کی ہوندے، کتے ہوندے گجائے، میں کہیا اوہی سمجھ لو۔ ہاں، اوہ شامل کر کے نال تاں آ کے جیہڑا نا گالاں مندے کڈھ، بھئی کڈھ لے بھئی توں گالاں مندے جنوں کڈھنیاں۔ ہاں، نہ پہلے تیرا کوئی چلی آ، نہ ہن چلے گی، توں پہلے وی ذلیل ہویا، ہن وی ذلیل ہوئے گا۔ اور بابا جی فرماندے نیں کہ ایہدی جیہڑی حرکتاں نا، جیہڑی ایہدی عادات نیں، اوہ کھوتے ورگیاں نیں۔ آہ ہن کی اے؟ میں کہیا بابا جی، ایہہ مینوں نہیں سمجھ آندی کی اے۔ بابا جی فرماندے نیں، یا تے ایہہ کھوتے کھاندا رہیا۔ میں کہیا ہو سکدا کھاندے، اسلام آباد چ کھوتے بہت جیہڑے نا وڈھ وڈھ اگلے نے کھلائے، ہو سکدا کھوتا۔ بابا جی فرماندے نہیں، بچپن توں ہی کھاندا رہیا ہووے کھوتے، تاں ایہہ بالکل ایہدی شکل وی کھوتیاں ورگی اے، ہاں، ایہدی عقل وی کھوتیاں ورگی اے، ہاں، اور ایہدا جیہڑا بیہیویئر اوہ وی کھوتیاں ورگا۔ جداں ایہہ دڑتیاں مار رہیا نا، ایہہ بنیا بنایا اک کھوتا وا، ہور کجھ نہیں۔ میں کہیا، بابا جی، اگر کھوتے کھان والی گل نہ ہوئے تے فیر دوجی گل کیہڑی ہوئے گی؟ بابا جی کہندے، دوجی گل بڑی خطرناک آ۔ میں کہیا، اوہ مینوں سمجھ آ رہی اے۔ بابا جی کہندے، نہیں، پوری طرح میں سمجھاواں گا۔ اوہ انج نہیں سمجھ آن لگی۔ بابا جی فرماندے نیں کہ اوہ انج اے کہ ایہدا ڈی این اے کسے کھوتے۔ میں کہیا، نہیں۔ بابا جی کہندے، ہو سکدا اے، ایہہ جو حرکتاں کر رہے آ بئی، اگر کھوتا نہیں کھادا، ہاں، تے کھوتے والیاں خصلتاں جیہدے چ ہون، تے اوہ فیر کسے کھوتے دا پتر ای ہوندا اے، انسان دا نہیں ہو سکدا۔ ہاں، ایہہ کھوتے دا پتر، ہاں، لیکن ہن بنن دی کوشش کر رہیا سور دا بچہ۔ ہاں، نہیں تینوں بنن دینا۔ توں چاہے توں جو مرضی بن جا یار، توں کھوتے دا بن، سور دا بن، کتے دا بن، جو مرضی۔ توں اینا ذلیل ہو گیا، نہ تیری گل کسے نے سن لئی۔ جا کے پی ٹی وی تے بہہ کے کسے اپنا صحافی نے اوتھے سوال وی کیتا کہ بئی تیرا جیہڑا نا، اسی کدی تینوں سنیا نہیں کہ توں کدی اپنا نون لیگ دے خلاف بولیا اے، حکومت دے خلاف بولیا اے۔ ہاں، توں صرف آ کے بہہ کے جیہڑا وا نا، اوہ توں پی ٹی I دے خلاف بکواس کرنا شروع کر دینا اے، عمران خان the family دے خلاف بکواس کرنا شروع کر دینا اے۔ او بھئی، تینوں نظر نہیں آندا جو ملک چور اے؟ تے اوہ کہن لگا کہ تسی میری سنی اے۔ اوہ دوجا کہن لگا اوہنوں کہ بھئی، اوہ پی ٹی وی والے تینوں ای بلاندے نیں، ہور کسے نوں کیوں نہیں بلاندے؟ ایہہ تے کوئی جواب نہیں سی ایہدے کول بغیرت، کیونکہ ٹاؤٹ اے نا، ٹٹو اے، کہہ کے بھیجیا جاندا بھئی جا کے بہہ کے بکواس کر۔ ہیں، اوہ اوہناں دے پچھے پیا سی، حلیمہ آپا دے بچیاں دے پچھے پیا سی، اوہناں دے بیٹیاں دے۔ لکھ دی لعنت دی کھٹی آ نا۔ ہاں، اوہ دیکھو، اج وی اندر ایہناں دی کسٹڈی دے وچ وی اوہ جیہڑے نا بیٹھے مسکرا رہے، ہس رہے، اوہ دس رہے آ کہ بھائی، ایہہ اسی خان the family آں۔ ہاں، ایہہ جیہڑا سوچ رہے ہو نا کہ ایہہ پھڑ لین گے، گرفتاریاں توں گھبرا جان گے، ڈر جان گے، اوہ بیٹھے آ اوتھے ہسدے آ، کہندے ٹھیک اے، اک دا 8 دن دا ریمانڈ ہو گیا، دوجے دا 5 دن دا ریمانڈ دے دتا۔ ہاں جی، اوہ مسکرا رہے آ، اوہ کہندے ٹھیک اے۔ اوہ حلیمہ خان وی ڈٹی اے، اوہ کہندے بھئی ساڈا بھرا اندر ڈٹیا، کنوں کنوں ہور تسی دینیاں سزاواں، کنوں کنوں پھڑنا، سانوں وی پھڑ لو، پھڑ لو، اسی نہیں ڈرن لگے۔ آہ سسٹم انج ای چلدا رہنا، مزاحمت انج ای چلدی رہنی، اسی کردے رہنی آ۔ عمران خان the message جدوں سانوں جو ملے گا، اوس طرح ای اسی دیندے رہنا۔ تہاڈے کول ڈرن نہیں لگے، یزید دی بیعت نہیں کرن لگے اسی۔ اور ڈٹے کھڑے نیں ماشاءاللہ، پورا خاندان ڈٹیا کھڑا۔ تے ایہہ بغیرت جیہڑا وے، ایہہ حرامزادہ، ایہنوں چھڈیا ہویا باہر اوہناں نے کہ جا کے درتیاں مار کھوتے وانگوں بغیرتا۔ اوہ کھوتیاں وانگوں درتیاں مار رہیا اوتھے آ کے تے کہہ رہیا جی میں اپنا نواں گروپ بنا لیا۔ ہاں، اوہ میں سی، اوہ جی بنا لا بھئی، توں پہلے وی تیرے گروپ سی، پہلے وی ایہدے ٹاؤٹ جیہڑے آ سوشل میڈیا تے لگے پھردے آ، چاؤں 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 جتیاں کھاندے پھردے آ، کدی ایہدے کول کھاندے، کدی ایہدے کول کھاندے۔ تے اوہدے بعد جناب، اج جاندے ہوئے تہانوں میں جیدے کنجر دی وی سنا دینا واں گل اک، جیدے کنجر تے جیدے چنگڑ دی۔ ہاں، جیدا جی جیہڑے نیں، جیدا جی کمال لیول دا اک تے شاہکار اے جیدا ساڈے کول، یقین کرو۔ جیدے نے ہن نویں چول ماری۔ جیدا ویسے چولاں ہمیشہ ماردا رہندا، لیکن ایتکی اوہنے کوئی نویں کہانی گدڑ سنگھی سٹی اے۔ جیدے دا کہنا اے وے کہ جدوں بندے دے وچ پانی جیہڑا ہوندا نا، اوہ پانی 80% توں زیادہ ودھ جائے تے فیر اوہنوں پاگل پن دے دورے پیندے آ۔ اج جیدا وکھرا ای آئن سٹائن بنیا ہویا۔ علیحدہ ای سائنس ٹھوکی رکھدا اپنی جیہڑی نا، اوہنے کوئی نویں چیز کڈھی اے نا۔ اوہ کہندا جی 80% پانی ودھ جائے تے پاگل پن دے دورے پیندے۔ بابا جی کہندے، لے ہن سمجھ آ گئی مینوں کہ آہ بغیرت کیوں بھویاں پھردا۔ میں کہیا، بابا جی کیوں؟ بابے کہندے، ایہدا 80% پانی ودھ گیا ہونا، ایہنوں تاں ہر روز دورے پیندے آ بغیرت جیدے چنگڑ نوں۔ اندازہ کرو یار، مینوں تاں کوئی سمجھ نہیں آ رہی۔ مینوں تے ایہی پتہ لگ رہیا کہ اوہ اپنا پرسنل ایکسپیرینس دس رہیا، کہ اوہ دس رہیا کہ مینوں تاں دورے پیندے آ۔ اج جیہڑیاں میں تہاڈے سامنے چیزاں کڈھ کے لیاندا نا، عجیب و غریب قسم دیاں، ایہہ اوسے دوریاں دا نتیجہ۔ ہاں، پاگل پن دے دورے پیندے وچارے نوں، جیدے چنگڑ نوں۔ ہاں، آہ پاگل پن دے دورے، آہ ہن وی میرے خیال، آہ جیہڑی ایہنے بکواس کیتی اے نا، 80% پانی اتے ودھ گیا، ایہہ اوہ، ایہدا وی ایہنوں دورہ پیا ہویا سی۔ ہاں، ایہدا وی 80% توں زیادہ پانی ہو گیا سیگا۔ ہاں، بابا جی کہندے، آہ پانی کڈھوا کیوں نہیں لیندا؟ میں، بابا جی، اوہ کتھوں کڈھوایا جائے؟ بابا جی کہندے بھئی، دھوڑی چ نلکا لوائے۔ ہاں، تے گندے نالے تے جا کے بہہ جاوے تے سارا نکل جائے گا۔ بیڑا کرے۔ میں کہیا، نہیں بابا جی، ایہدی ضرورت نہیں اے، اوہ کڈھ دے گی۔ بابا جی کہندے، اوہ کون؟ میں کہیا، بابا جی، اوہ مائی لاہور دا پانی کڈھن والی چلی اے۔ اوہ مائی جرنیلی ٹکیاں والی، مائی کتری کباباں والی، ہاں، مائی لاہور تے پنڈی دا پانی کڈھن والی جیہڑی آ، اوہ کڈھ دے گی۔ جیدے نوں مشورہ دینا چاہیدا، جیدے اوہدے کول چلا جا، ہاں، تیرا سارا پانی کڈھ دے گی۔ 80% کی، ہاں، تیرے کول 1% وی نہیں چھڈنا اوہنے۔ اوہنے اینج سارا کڈھ دینا۔ تے لاہور وی خالی کیتا اوہنے، پورا پانی کڈھیا لاہور دا۔ ہاں، بابا جی کہندے نیں لاہور دا اینا نہیں جنا اوہنے پنڈی دا۔ اوتھے تے چھڈیا کچھ نہیں۔ ہاں، میرا مطلب سڑکاں تے سارا پانی اوہنے کڈھ دتا، بالکل سڑک صاف ہو گئی۔ اوہ جیدے دا وی کڈھ دتا۔ میں کہیا نہیں بابا جی، ایہہ دوجے پانی، ایہہ دماغ دے پانی دی گل کر رہیا جیدا، ایہدے دماغ چ پانی وڑ۔ بابا جی کہندے تے رات نوں الٹا ہو کے سویا کرے۔ میں کہیا بابا جی، الٹا ہویا تے دماغ چ زیادہ چلے جائے۔ بابا کہندے نہیں، اوہ منہ تھانی نکل وی جاندا نا، ہو سکدا۔ میں کہیا بابا جی، اوہنے منہ چ کوئی ہور چیزاں پائیاں ہوندیاں رات نوں۔ بابا جی کہندے میں تے سنیا سی کہ چکی پھردا، آہ منہ چ وی پائی پھردا۔